هيك بينو بنيا آدين يلتي أمو لسو جدي هون تن سجنا دي تام في زندة تي روان والے عورتا صغرا دے کمرے چاہیاں نے آکے دچھانے معصوم صغرا خاک تے ستی پئیے وال کھلے ہوئے ہن کئی پیران دے نشان من جڑے ہجواں دے نال مٹ دے پئے ہوئے ہن ایک عورت آدی ہے صغرا جاگ تیرے سجن ول آئے روان والے صغرا نہیں جاگی دوجی عورت آدی ہے ہٹ وج میں جگہ دیاں صغرا دا سر اپنی جھولی چ پائس ہولے ہولے آدی ہے صغرا ساڑھے ست سال دی ضعیفہ صغرا رات دی نہ چپ کرن والی صغرا جاگ تیرا اکبر ولدا ہے گوان والے تیرا اکبر دا نا آیا ہے نا اکھا کھل گئی ہیں دوہا باوہ کھول کے آدھی ہے بسم اللہ میں تے قدم سکھ دی ودی ہاں آدھی ہیں اتھا ہی نہیں مدینے دے باہر تیرے سجن آئے گوان والے ہو اور تا دا ٹولا بنا کے بھیرا تو پردہ کر کے او جا کے بی بی صغرا آئیے جتھاں دور دیاں تھکیاں او سینیاں بیٹھیاں ہن جنہ دے چہرے سفر کر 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 کے سجانن دے قابل نہیں رہے ہیں ایک ضعیفہ عورت دے قریب سین صغرا آئیے ادھی مائی تواڑے قافلے دی سالار کونے او ضعیفہ عورت بی بی زینب دو اشارہ کیتس رون والے ہن پپھی دے سامنے آ کے رک گئی بی بی صغرا ہولے ہولے رہ دیکھو کلو تو آدھا مہمت نہیں پیا دے روان والے